جو اساں جا مفتی چمن زمان اساں کے تمام گھنا پیارا گھنا پیارا چھو پیارا چھو پیارا نے مکھے بدھایو چھو پیارا جو کو اما سان دے دروازے دے سچی پہرا دے پہرے داری ہن وقت کرے رہیا ہے انہی کرے پیارا اساں بھی اما سان دے در جا کتڑا چوکی دار اساں بھی سگے در بدول ہے فتوا لگا فتوا جی پرواہ ہی نہ